بنایا، ختم نبوت دا تاجدار بنایا اور آپ تے نبوت اور رسالت دا اختتام کر دیتا۔ آپ دی آمد دے بعد جتنے بھی قیامت تک نبوت دے دعوے دار ہون گے سب جھوٹے بے ایمان ہون گے، کذاب اور مفتری ہون گے، سارے دے سارے بغیر توبہ دے اگر مرے جہنمی ہون گے انشاءاللہ۔ نبوت تو دور دی بات، اللہ دے ہاں مجرم، لعنتی اور کذاب و دجال ہوں گے۔ لائق قدر بھائیوں، آج 19 صفر 1444 ہجری اور 16 ستمبر 2022 تا جمعۃ المبارک ہے۔ میں آپ حضرات دے سامنے سورہ الحجر دی آخری دو آیات بینات 14ویں پارے چو تلاوت کیتیاں نے، ترجمہ بھی آپ حضرات نے سن لیا ہے کہ اللہ دی عبادت ہر مسلمان دے واسطے لازم ہے۔ انہاں دے اندر کچھ فرائض نے، کچھ سنن نے، کچھ وجوبات نے، کچھ نوافل نے۔ فرائض کا تارک کافر ہے، لا شک فی، دوسری آپشن ہے ہی نہیں، دوسری بات ہی نہیں۔ فرائض کا تارک منکر کافر ہے۔ کفر دے درجات نے، اگر وہ منکر بھی ہے، مثلا نماز دا منکر ہے، کوئی نماز نہیں، پکا کافر۔ او دا انجام فرعون، قارون، حامان، شداد، ابو جال جیسے دے نال ہوئے گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جو نماز دا منکر ہے، کان ما قارون و حامان و ابی بن خلف او کما قال علیہ السلام۔ وہ فرعون و حامان، قارون، شداد، ابو جال، ابو لہب، عتبہ، شیبہ، ان بدترین نامور کفار دے نال جہنم دے اندر قید کیتا جائے گا۔ اللہ تعالیٰ سانو نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ سنن دا تارک بہت بڑا محروم انسان ہے۔ رسول اللہ دی سنتاں مثلا 2 فجر دیاں سنتاں نماز تو قبل، 4 ظہر دی نماز تو پہلے، ٹائم تھوڑا ہوئے تو 2 نال بھی گزارا ہو سکتا ہے، دونوں احادیث چاہیا، میں اپنی مرضی دا فتویٰ نہیں۔ 2 نمازیں ظہر دے بعد 8، 2 نمازیں مغرب تو بعد 10، 2 نمازیں عشاء دے بعد علاوہ وتر دے۔ یہ سنتاں 12 نے یا 10 نے، دونوں احادیث چاہتا ہے۔ فرمایا جو شخص یہ دن رات دے اندر 12 رکعت سنن پڑھ لے گا، سنتاں نوافل، انہوں سنت موقدہ کیا جاندہ اصطلاح دے اندر، یعنی انہوں دی خاص تاکید کے پیارے پیغمبر نے کدے چھوڑیاں ہی نہیں، اور یہ بھی کیا جا سکتا ہے صحابہ نے بھی نہیں چھوڑیاں انشاءاللہ۔ سانوں بھی چاہیے کہ اسی انہوں نہ چھوڑیے۔ عزیز طلباء اور علماء بیٹھے نے، اسی اس معاملے دے اندر کافی سست ثابت ہو رہے ہیں۔ سنتاں دا بھرپور دھیان کرنا چاہیے، نوافل سنتاں ضرور بر ضرور پڑھنیاں چاہیے نے۔ اج میں آپ حضرات دا اور اپنا اس طرف ہی ذرا دھیان لیان دی کوشش کرانگا کہ بھائیوں ان سنتاں دا کتنا فائدہ ہے۔ بہت بڑا فائدہ یہ ہے، فرمایا جس دے فرائض دے اندر اگر کوئی کوتاہی ہوئے گی قیامت والے دن اللہ تعالیٰ دیکھن گے دے فرائض دے اندر، فرض نمازاں دے اندر کہہ لو کوئی کمی کوتاہی، اللہ تعالیٰ کہیں گے میرے بندے دے نفلاں نو سنتاں نو بھی نوافل دی طرف دیکھیا جائے گا، وہ کھاتا کھولیا جائے گا، جی دیاں نفل پڑھدا رہا ہے، سنتاں پڑھدا رہا ہے۔ اللہ کہیں گے 70 سنتاں یا نوافل
ایک فرض دے درجے دے اتے لیا کے تے اس کھاتے نو پورا کر دیو میرے بندے دے. سبحان اللہ، اتنا مہربان ہے اللہ، اتنا رحیم و کریم ہے ساڈا رب. فخر کریا کرو کملیو اپنے اللہ تعالی دی رحمت تے، فخر کریا کرو کہ سانو مہربان اللہ ملیا. کچھ کیا نہیں جا سکتا کہ کی ہوندا جے او دے بدلے ہور کوئی رب ہوندا، انہیں مار مار کے توئے لا دینے سن تواڈے میرے. یا جو ساڈے بھائی بہنا بد عملی اور بے نصیبی دی اندر زندگی گزار رہے نے اسلام تو ہٹ کے، کچھ کیا نہیں جا سکتا کی ہوندا جے او دی تھان تے ہور کوئی رب ہوندا. اسی اس مقام تے جا پہنچے سا کہ ملیا میٹے سلسلہ سب ہوندا. اللہ اکبر، کیڑا عیب جڑا پہلیاں قوماں دی اندر ہے سی اور وہ تباہ ہو گئیاں. کسے تے پتھر برسے، کسے تے اگ برسی، کسے نو اللہ بستیاں الٹا دیتیاں، کسے نو پانی چ ڈوبے دے دے کے مار دیتا، کسے نو اللہ نے آندیاں اور طوفاناں دی نظر اڑا پڑا کے تباہ کر دیتا. کیڑا کام سی؟ قوم لوط دی اندر لواطت سی، ہم جنس، اغلام بازی، لونڈے بازی جنہوں پنجابی دی اندر گند بازی. اس قوم دا حال بھی دیکھ لو. کسے قوم دے اندر زنا بدکاری سی، زلزلے آئے، بونچال آئے، تباہ ہو گئے. ساڈا حال بھی دیکھ لو، چکلے کھلے نے، سرے عام بدماشیاں نے، کوئی اللہ دا ڈر نہیں. کم تولن والی قوم نو بھی اللہ نے تباہ فرمایا، جھوٹ بولن والی قوم نو اللہ نے تباہ فرمایا. ساڈے اندر کیڑا کر؟ اگر داؤد علیہ السلام دی امت یہود مچھیاں پھڑ دے سن، جمعہ نہیں سی پڑھ دے، انہاں دا جمعہ ہفتے والے دن سی، وہ نہیں سی اپنی عبادت کر دے، کہہ لو جمعہ نہیں سی پڑھ دے. اللہ نے بندر اور خنزیر بنا دیتا. ساڈا حال بھی دیکھ لو، کنے قوم میں کنے لوگ نے جمعہ پڑھنا لے، کنے لوگ نے باہر پھرن والے دکانہ کھول کے بیٹھے، مارکیٹاں دے اندر، گھراں دے اندر، اپنے اپنے کماں دے اندر مگن. یہ اللہ دی مہربانی ہے. کچھ کیا نہیں جا سکتا کی ہوندا جے او دی تھان تے ہور کوئی رب ہوندا. اسی اس مقام تے جا پہنچے ساں کہ ملیا میٹے سلسلہ سب ہوندا. پہلیاں قوماں کر دیاں سن جدے میں ادو نازل عذاب سی جب ہوندا. بھائی پھر کہنا شکر کرو کہ ساڈا رب مہربان ہے. تسی ویکھدے نہیں مائی نے لپ دودھ ہی نہیں دتی، پیر عبد القادر جیلانی دی 11ویں نہیں منائی انہیں، او دے بیٹے دی شادی چنگی پلی جانج خوش ہو خرم کروں گئے نے، راج دریائے بابا جی نے اس لب دودھ دی یا تھالی کھیر دی نہیں انہیں پکائی. اس بد نصیب نے تے بابا جی نے ساری بیڑی الٹا دیتی. او دے بھی تواڈے میرے ورگے بھی ہون گے بے گناہ جڑے بیچارے خوشی خوشی بیاہ تے بلائے گئے سن تے برات دے نال جان ڈے سن، وہ بھی ڈب گیا بے گناہ. اینی سختی جے کرنی والیاں دے اندر تے تواڈا تے بابیو رب ہی کوئی کرنی والا ماشاءاللہ، ایک کوئی اللہ وحدہ لا شریک ہے اور ایڈا مہربان. تسی لب کے دکھاؤ اس جیسا اللہ مہربان. اللہ تعالیٰ اپنے پیغمبر نو فرما رہے ہیں فسبح بحمد ربک، میرے محبوب اپنے رب دیاں حمداں بیان کریا کر، اپنے رب دیاں تعریفاں بولیا کر، خودی تسبیحات پڑھیا کر، تقدیسات بیان کریا کر. وَقُمْ مِنَ السَّاجِدِينَ، نال سجدے رج رج کے کریا کر. وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ، اور آخری سانس تک اللہ دی عبادت دے اندر اپنے آپ کو جوت دیو، ڈٹ کے کمر کس کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور اس طرح یہ شد میزرہ واحیا لیلہ وایقظہ لہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنا لک بن لیں دے خاص رمضان دے اندر تو، اور راتاں نو جاگ دے، گھر والیاں نو جگان دے، بیدار کروان دے کہ دے اللہ تعالیٰ دے شکر کر دے. ام المومنین سیدہ عائشہ کہو رضی اللہ تعالیٰ عنہا، کہہ دیو جو مہربانی کرو تو انہوں بولن دا مینوں بلان دا دعائیہ کلمات میں نعرے نہیں مروان دا، لیکن اپنے اسلاف لی دعا ضرور کریا کرو. سیدہ طیبہ طاہرہ مطہرہ بیان کر دیا نے اللہ دے پیغمبر رات اینی عبادت کر دے سن کہ آپ دے پیر سج جاندے سن، آپ دیاں پڑلیاں متورم ہو جاندیاں سن،
محبوب کائنات علیہ السلام نے ایک دن میں عرض کیتا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ نے تواڈے اگلے پچھلے گناہ تے بخش چھڑے نے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما اللہ نے تواڈے اگلے پچھلے گناہ بخش چھڑے نے کوئی رہن ہی نہیں دیتا داغ بھی نہیں رہن دیتا سونے ہو اتنی لمبی عبادت کا کیا مقصد تسی تھوڑا جا سویا کرو آرام کریا کرو ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہو فاتخذہ وکیلا صبح نو بڑے کام ہوندے نے سونے ہو اللہ دا قرآن کہندا ہے تسی بڑی مصروف زندگی گزار رہے جے کدے جہاد دے پریشانیاں نے کافراں دیاں جلغاراں نے اور ادھر چمک دیاں ہوئیاں تلواراں نے کدے فیصلے بھی کرنے نے نمازاں بھی پڑھانیاں نے درس بھی دینے نے قوم دی تربیت بھی کرنی ہے قوم نو سبق بھی پڑھانے نے اے میرے محبوب پیغمبر ان لک فی النہار سبحا طویلا تسی سو جایا کرو اللہ نے بخشتے چھڑیا کہا دیاں معافیاں دے کیوں ہی نہ روندے جے اللہ دے محبوب پیغمبر فرما دینے اے عائشہ افلا کون للہ عبدا شکورا مینو دستے صحیح میری عبادت تے وے نہیں ہے او دی سخاوت بھی ویکھ جن نے میرے تے نے احسان کیتے نے اے عائشہ کیا میں او دا شکر گزار بندہ نہ بنا ایک دن اتنا لمبا سجدہ ام المومنین فرما دیا نے میں پریشان ہو گئی چھٹ میں سر اٹھا کے دیکھا کدے کہ مینوں قیام چ نظر آؤں یا تشہد دے اندر نظر آؤں لیکن نہیں آپ سجدے چی پے نے مینوں وہم ہونا شروع ہو گیا شک گزریا کہ کتے اللہ دے پیغمبر دنیا تو رخصت تے نہیں ہو گیا بحالت سجدہ کتے اللہ کول تے نہیں پہنچ گیا محبوب کائنات علیہ السلام آخر بیویاں نو فکر ہوندا شوہراں دا شوہراں نو بھی کرنا چاہیے فکر اپنیاں بیویاں دا میرے پیارے بھائیو ایک دوسرے دا دھیان کریا کرو آکڑا نہ رکھیا کرو کہ اے تے میری خدمت کرے میں کیوں دا دھیان کراں نہیں او دا بھی فرض ہے وَلَهُنَّ مِثْلُ الَّذِي عَلَيْهِنَّ بِالْمَعْرُوفِ کن کھول کے سن لو اگر تسی کرو گے انہاں دی حق تلفی تے اللہ تعالیٰ نے تانوں بھی ٹنگ دینا جے بیویاں کرن گیا شوہراں دی حق تلفی اللہ نے بیویاں نو بھی لٹکا دینا جے برابر دے حقوق نے تسی انہاں دا سیدہ کہندیاں نے میں اٹھی وہ اپنے وہم اور پریشانی لے کے میں کہ قریب ہو کے سنا دیکھا کوئی آواز کوئی سانس کو آہٹ آ رہی ہے جس ویلے میں کن قریب کتاب دے بحالت سجدہ پڑھ رہے سن اور سینے دے وچوں آواز آ رہی سن بحالت نماز سربسود نے ایڈا لمبا سجدہ کر رہے نے اتنا لمبا سجدہ کر رہے نے بے حد و حساب میں اٹھی میں قریب گئی آپ علیہ السلام دے سینے چوں آواز آ رہی سی جے میں چکی چل دی ہے پتھر تے پتھر رگڑ دے روم دی وجہ تو عزیز ان کا عزیز رہا عزیز ان کا عزیز المرجل فرمایا اس طرح بقا دی روم دی وجہ تو آواز نال میں سنیا آپ دی تسبیح کی سی دعا کی سی اللہم انی اعوذ برضاک من سخطک و بمعافاتک من عقوبتک اللہ میں تیری رضا دا واسطہ دے کے تیری سختی تو معافی چاہنا تیری معافی دا واسطہ دے کے تیرے عذابہ تو چھٹکارے لی معافی چاہنا سبحان اللہ انی اعوذ برضاک من سخطک و بمعافاتک من عقوبتک و اعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک اللہ میں ساری رات سجدے دے اندر پہ کے تیری تسبیح تقدیس تحمید تحلیل بول کے پھر بھی میں تیرا حق ادا نہیں کر سکیا مینوں معاف کر دیں امت ستی رہندی ہے رات 2 بجے تک موبائل دے ہوتے واٹس ایپ تے اذان جدوں ہوندی اودوں نمودہ مار کے تے سو جاندے اللہ سمجھن دی توفیق عطا فرمائے نوجوانوں شکر کرو رب دا اللہ تعالیٰ نے تانوں مسلمان بنایا تہاڈی آخرت دی فکر تانوں ہونی چاہیے اور رب دا شکر کرنا چاہیے جے ماں باپ تہاڈے ماشاءاللہ حیات نے اور وہ سمجھاندے نے نماز روزے دا تے انہاں دی اطاعت کریا کرو انہاں دے نال کھچ کے نہ بولیا کرو
انہاں دی فرما برداری کرو، ہر کم دے اندر دنیا دا ہوئے دین دا ہوئے، جب تک اللہ رسول دی نافرمانی دے تو انہوں باز نہ کرن تب تک تسی انہاں دے احترام کرو، انہاں دے احترام کرو، انہاں دیاں گلاں میں اپنے بچیاں نو کہنا ہوں شکر کریا کرو تواڈے سر تے کہن والے موجود نے، تانوں نماز روزے دا تانوں اٹھان والے موجود نے، جس ویلے اسی تر گئے تانوں کسے نہیں جے جگانا، شیطان نے کھلے دم دروازے کھلے تواڈے گھر آنا ہے، تواڈے اوتے اپنا تسلط جمانا ہے، اللہ کولو ڈریا کرو تے ماں باپ دی اطاعت کریا کرو۔ نماز بہترین طریقہ جے شکر دا، نماز لوگ تے کہیں نماز بہترین ایکسرسائز ہے، نماز پڑھو جی بڑی اعلیٰ ایکسرسائز، واقعی گل ایویں ہی ہے، جی اسی صحیح پڑھیے نا نماز تو پورے مسل پورا جسم انہوں کھچاؤ ہوں ہے، وہ ایکسرسائز بھی ہوں ہے، یہ نفع لے تو ایکسٹرا ہے، لیکن اسی یہ واسطے نماز نہیں پڑھتے، اسی تو وہ واسطے نماز پڑھنی ہے، یا محمد رسول اللہ دیا سنتاں نو لبنا ہے تو یا اللہ دی رضا دی اسی متلاشی بن کے اللہ دے حضور کھڑے ہونا ہے۔ بھائیو یہ صفائی ستھرائی نماز دی اندر، رب دی رضا نماز دی اندر، نبی دی اتباع نماز دی اندر، ایکسرسائز نو بھی شامل کر لو تے نماز دی اندر، شکر تے نماز دی اندر، تواڈیاں دعاواں تے نماز دی اندر، تواڈی پناہ اللہ تعالیٰ دے کولو عذابات اور سختیاں تو تے نماز دی اندر، سارا نسخہ اللہ تعالیٰ نے اس معجون نو اینو مرکب بنا کے تواڈے میرے سامنے پیش کیتا ہے۔ بد نصیب ہے یار جیڑا پھر بھی نہ خیال کرے، پھر بھی نہ دھیان کرے، تواڈی جنت نماز دی اندر، تواڈی جہنم تو پناہ نماز دی اندر، بیماریاں تو نجات نماز دی اندر، ہر معاملہ نماز دی اندر۔ نماز اتنی اعلیٰ عبادت ہے، اللہ تعالیٰ سورہ العنکبوت دی اندر فرماندے نے آیت نمبر 17 دی اندر وَاعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ وَاعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ إِلَيْهِ تُرْجَعُونَ۔ اللہ دی عبادت کرو دا شکر کرو، معلوم ہوں کھا کے ڈکار کے الحمدللہ یہ شکر نہیں جے، اگر نماز نہیں پڑھی تے، اگر نماز نہیں پڑھی تے الحمدللہ منہ زبانی کسے کم دا نہیں، تسی کافر میں کافر اللہ دی قسم، اگر اسی نماز دے منکر ہاں تو ابو جال ورگے کافر، بلکہ اس تو بھی ابو لاب تے اتبے شعبے چھڑ دیو، فرعون حامان شدہ۔ محمد رسول اللہ دی حدیث سنا رہا بھائی، اگر میں اور تسی نماز دے منکر نہیں، صرف نماز دے تارک، ہاں نہیں نماز چھڑنا یار گناہ ہے، میرا ایمان ہے، بس میرے کو سستی ہو گئی یار، یہ ہے سستی، یہ انکار نہیں، یہ تارک ہے، اللہ جاندہ جے بھی کافر، من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جان بوجھ کے نماز چھوڑنے والا کافر ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہاں یہ نیچلے درجے دا کافر ہے، سرکاری ملازم تے کلی بھی ہوں نے، سرکاری ملازم لو درجے دے بھی ہوں نے، فوجی سپاہی بھی ہوں نے اور جرنیل بھی ہوں نے، یہ درجات نے، لیکن اگر تسی اللہ تعالیٰ دے بندے بن کے ربو گے اور شکر دا بہترین طریقہ، اللہ دی رضا دا بہترین طریقہ، نبی دی سنت تو پان دا بہترین طریقہ، رسول اللہ دی اتباع تک پہنچن دا نماز پڑھو رج رج کے۔ سورہ البقرہ دی 172 نمبر آیت دے اندر اللہ جل وعلا فرمان دینے وَاشْكُرُوا اللَّهَ وَاشْكُرُوا لِلَّهِ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ، اللہ دا شکر ادا کرو۔ اللہ کے میں کریے، اللہ فرمان دینے اگر وہ دی عبادت کرو گے تو شکر ادا ہو جائے گا۔ نماز نہ چھوڑو، سنتہ نہ چھوڑو۔ میں گزشتہ کچھ جمعے پیچھے سیدنا عبداللہ ابن عمر دا صحیح البخاری تو سپیشلی خطبہ پورا دیتا سی، خواب آئی بیان کی تھی، میں نے تو پھڑیا دو فرشتیاں نے، ایک نے ادھروں ایک نے ادھروں، میں نے ترو کے کھچ کے لے جان رہا ہے، میں بس جان نکل دی پئی ہے، میں سخت خوف زدہ، میں نے لے جا کے انہوں نے جہنم دے کنڈے تے کھڑا کر دیتا، میں وہ دے اندر دیکھا بہت سارے لوگ میرے واقف موجود سن دوزخ دے اندر، اللہ معاف فرمائے۔ صحیح البخاری ایک فرشتہ ہو رہا ہے، انہیں کیا انہوں کو بڑے شریف آدمی چھوڑ دیا انہوں، وہ فرشتہ ذرا سینئر سی، میں نے انہیں چھڑایا، میری تے جان دی اندر جان آئی، میں نے تھوڑا جہا سکون ہویا، انہوں نے کیا جا ڈرنا لا تھرا لم تھرا،
ڈرن دی لوڑ نہیں جا. میں اتھوں دوڑیا, میں بڑا ہی پریشان, جاگ آئی تے میری پریشانی مسلط سی دماغ تے. صبح میں سیدہ حفصہ اپنی بہن نو بیان کیتا خواب, انہوں نے رسول اللہ کو تعبیر پوچھی. یہ خیال عبداللہ بن عمر فرزند طارق بے نمازی سن, لا حول ولا قوت الا باللہ. جدو خواب بیان کی تھی رسول اللہ نے فرمایا تیرا بھرا بڑا اچھا ہے, علت نے تیرا بھائی بڑا اچھا ہے, بڑا نیک ہے, کمی وہ دی ہے کہ تہجد نہیں پڑھتا, بس اے وہ دی کمی جے جس وجہ تو اتھے پہنچیا سی جہنم دے کنارے. انہوں کو نماز تہجد دا اہتمام کریا. محترمہ ام المومنین سیدہ حفصہ نے بیان کیتا جدو کہندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کو خواب دی تعبیر پوچھی. انہاں کہا اے کیا ہے؟ عبداللہ بن عمر کہندے نے میں پکی توبہ کیتی, او دے بعد موت تک میں تہجد نہیں چھوڑی. تہجد نوجوانوں, علماء, طلباء, پیارے بچوں, پیارے بھائیوں, میری خواتین باجیوں بہنوں, نفلہ دی وجہ تو عبداللہ بن عمر نے 2 فرشتے پکڑ کے ہتھ کھڑیاں لگا کے جبرن دوزخ دی طرف لے جا رہے ہیں. اللہ فرمایا تہجد پڑھیا کرے. کہندے نے میں تہجد شروع کر دیتی, پھر مینوں خواب آئی, اے ہوئی خواب. مینوں فرشتیاں نے پھڑیا لے گئے نے, ہن چینج ہو گیا تھوڑا. کہندے نے میرے کو ریشمی رومال ہے, وہ اڈن کھٹولا ہے, میں وہ دے اوپر بیٹھنا وا اور میں جدھر نو حکم دینا نا ادھر نو ہوائی جہاز کی طرح اڑتا جانا. جنت دے وچ دنیا چ بھی نہیں, میں جنت دے اندر ہاں, ریشمی رومال دے اوتے میں پیر رکھ لینا اور جناب ریس دینا کہ نہ چل فلاں جگہ تے اڑنا شروع ہو جاتا ہے. اس قدر پیارے جنت دے اندر, موسم بہار دے اندر, عالی شان مناظر دے اندر میں سیرا کردا پھرنا. دنیا میں انج کر کے بیندی ہے, او عبداللہ بن عمر اڑدا جا رہا, او ویکھو ریشمی رومال تے. میں ایک خواب بھی بیان کی تھی, فرمایا تیرے بھرا نے تہجد شروع کر دیتی ہے, ماشاءاللہ ستے خیران. تہجد شروع کرو اگر جنت دے اندر جانا چاہتے ہو, کامیابیاں چاہتے ہو. عبداللہ ابن عمر دی اس حدیث تو سانو سبق ملدا بھائیو کہ اسی سنتاں نہ چھوڑیا کریے. میں بچیاں نو کہندا رہنا, بچے نے تواڈے بھی بچے جویں وہ تے فرائض دے بھی تارک ہو جاندے نے, چلو ایک تے سستی کر جاندے نے. تو محترم ایک میرے پیارے بھائی کہن لگے, کہندے ہر تھاں ہی مسئلہ اس طرح, طالب علم سنتا کوئی نہیں پڑھ دے, سنتا ساڑھے نمازی نے. کہنے لگے اس طرح ہاتھ مار کے کہندے سنتا حاجی عبدالرحیم دی یار گل کرنا نام ہی لے دینا, اج تے اتنے موجود نہیں. کہندے سنتا کوئی نہیں پڑھ دے, تو استاد بھی نہیں جے پڑھ دے. معلوم ہوں انہاں دیاں نظراں نے بھائیو ساڈے تے اسی انہاں واسطے نہیں پڑھنیاں, اللہ واسطے پڑھنیاں نے. تو ضرور پڑھیا کریے, کوتاہی دور کریے, کوتاہی اچھی نہیں. اسی سوچنے منڈے دا بیاہ کرنا ہے, کی کم کردا ہے, وہ ماشاءاللہ یہ جاب تے لگا ہے, کاروبار ہے, کنی کو کما لیندا مہینے دے, ماشاءاللہ 2 لاکھ 3 لاکھ 1.5 لاکھ وہ دی آمدن ہے مہینے دی. ٹھیک ہے جی, ذات کی ہے جی, آئے چلو پھر تے اپنے ہی نے, پیسہ بھی واہ ہے, گھر اپنا ہے جی, اپنا ہے, بہن پرا کنے نے. چیزاں یعنی سوال اسی کرنے ہیں. کدے کسی پیڑے نے نہیں پوچھا کہ نماز پڑھتا ہے, منڈا تہاڈا نماز پڑھتا ہے, انہیں داڑھی رکھی ہے سنت کے مطابق, یہ ساری کڑی نو لے کے دوزخ تے نہیں چلا جائے گا. پوچھنے آسے یہ لاہور ہی رہے گا نا, باہر تے نہیں کتے چلا جائے گا دوجے شہر. یہ پنڈ دا نا پچھو کتے اپنے پنڈ تے نہیں لے جائے گا بیاہ دے بعد. اسی کڑی شہر دی ہے, شہر چی رکھنی ہے. اے اسی سارے فکر کرنے ہیں, اے فکر نہیں کر دے کتے جہنم تے نہیں لے جائے گا. یہ ریشمی رومال دا ڈرائیور چاہیے سانو اپنا داماد بنان واسطے, جیڑا گڈی چلائے تے اڈے جنت دے اندر. یہ خوبیاں ہیں نہیں وہ دے اندر, سوال کرن دی لوڑ کوئی. جے کو کر بھی لوے بھول بھلیکھے گا نہیں, نماز دی کوتاہی وہ دے چاہیے تھوڑی, نماز دی کوتاہی ہے وہ ایک کوتاہی ہے. فرائض دا تارک تے کافر ہے. کوتاہی دیا ہے جڑی عبداللہ ابن عمر دی اندر سی رضی اللہ تعالی عنہ, اللہ دے فضل دے نال دور ہو گئی. دعا کرو ساڈی بھی رب دور کر دے. کوتاہی تے سنتاں چھڑنا ویر, کوتاہی نفل نہ پڑھنا, کوتاہی تہجد نہ پڑھنا,
کوتاہی نمازاں دے بعد استغفار توبہ اور تسبیح تقدیس تحمید تحلیل ایک کوتاہی ہے، فرائض نو چھڑنا کوتاہی ہے؟ میری کان کھول کے گل سن لو میرے بھائیو، تسی میرا فرض ہے تانوں دسنا، تہاڈا فرض ہے اُتے عمل کرنا۔ اگر معمولی تکلیف ہوئے فرض بہ کے نہ پڑھیا کرو، فرض کھلو کے پڑھو، وہ فرض نے رب نے منگے نے اس طرح۔ سنتا تہاڈی مرضی اچھے بھلے صحت مند بھی پاویں بہ کے پڑھ لو، ثواب ادا ہو جائے گا، قبول ہون گیا انشاءاللہ۔ لیکن فرائض بلا وجہ اگر بہ کے پڑھے نیچے یا کرسی تے، وہ قبول نہیں جے ہونے، وہ ادا بھی نہیں ہونا۔ وہ اللہ نے قیام منگیا ہے، قیام رکن ہے نماز دا، جڑا میں کرا نا میری نماز کس طرح قبول ہوئے گی؟ بابے قائد اعظم دے نوٹ دے ہوتے تسی ذرا کو لکیر مار دو سگنیچر کر دو، وہ نہیں چلتا۔ اللہ تعالیٰ دیاں جناب عبادات دے اندر بھی کوتاہیاں رج رج کے کر رہا ہے۔ دیکھ دے نہیں میرے پیارے بھائیو، سیدنا پیارے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم اپنے مرید معاذ رضی اللہ تعالی عنہ نو ابو داود دے اندر نسائی دے اندر صحیح سند دے نا روایت، آپ علیہ السلام نے ہاتھ پڑھیا جناب معاذ دا، فرمایا یا معاذ، او میرے پیاریا، او بیٹے، او پیارے معاذ، انی لأحبک، میں تے نال پیار کرنا ماں، میں تو بڑا سونا لگنا ہے، یا معاذ انی لأحبک، میں تے نال بڑا ہی پیار ہے۔ جناب معاذ رضی اللہ عنہ کہندے نے میں خوشی دے نال باغ باغ ہو رہا ماں، او دے بعد آپ نے فرمایا میرا ہاتھ پکڑیا ہویا ہے، فرمایا اوسی کا، پیارے معاذ میں تینوں پترا ایک وصیت کرنی چاہنا ماں، اس نصیحت عمل کری۔ میں کہ لبیک یا رسول اللہ، فرمایا یا معاذ رضی اللہ تعالی عنہ وصلی اللہ علیہ وآلہ وسلم، آپ نے فرمایا معاذ لا تدعن فی دبر کل صلاۃ، ہر نماز پڑھیں او دے بعد دعا کدے نہ چھٹی، بڑی قیمتی دعا ہے۔ جی یا رسول اللہ کیڑی؟ ربی اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک، اے اللہ میں نے توفیق عطا فرما، دا معنی ہے اے اللہ میں نے توفیق عطا فرما، میں تیرا رج رج کے ذکر کرا، رج رج کے شکر کرا، و حسن عبادتک، اور بہترین انداز دینا نماز پڑھا۔ نماز پڑھن آ گیا رفع الیدین، برا بھی بنیا، بابی بھی کہلایا، فلاں فلاں بھی لقب پٹھے سدھے، رفع الیدین کرن دے اوے گج کے کر پیار دے نال سونے اللہ نو سلام کر، ادب کر رسول اللہ دی سنت دا، اور سینے تے ہاتھ بن محبت دے نال، علم کے نہیں ہاتھ انج کر کے کوئی بھنگا کچھ با نہیں، پیار دے نال بن، رکوع کر پوری بے لمبی کر۔ نبی پاک اس طرح رکوع کرتے سن، پیالہ پانی دا بھر کے آپ دی کمر تے رکھیا جائے تو وہ بھی نہیں سی ڈلدا، اس طرح سدھے بالکل سٹیٹ، اے شکل نہیں، ایسا نہیں، بالکل لیول تے حسن عبادت اللہ رنگ دینا۔ ابو بکر نفع بن حارث بیان کر دینے رضی اللہ تعالیٰ نے، ابن ماجہ دے اندر روایت موجود ہے۔ میرے پیارے دوستوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کانا اذا تاہو امر یسرہو، جدو آپ دے کول کو خوشی دی خبر آن دی، او بشیر بھی، یا اپنوں کو خوشخبری آکے سنان دا، خر ساجدا شاکرا للہ، اللہ دے اگے سجدے پہ جاندے۔ اللہ اکبر۔ قرآن نے بھی کہا میرے پیغمبر اقیم الصلاة لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلة لک عسى ان یبعثک ربک مقاما محمودا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سفارش کرنی ہے نا انشاءاللہ، دعا کر دیو نا نبی پاک واسطے، دعا کریا کرو، اللہ اپنے سفارش دا حق دے۔ دعا کیڑی ہے بھلا؟ اذان سن کے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته، وہ کیویں ملنا ہے؟
ایک تو تہاڈیاں دعاواں نال ملنا ہے، درود پاک دے نال ملنا ہے، اللہ اچھا درجے کردا رہے گا، تسی رج رج درود پڑھیا کرو، اللہ انہاں نو جناب عزتاں دیندا چلا جاندا پیا۔ دوسرا فرمایا سونے تہجد پڑھیا کر جے مقام محمود لینا ہی تے، تہجد پڑھیا کر جے مقام محمود لینا ہے، وَمِنَ اللَّيْلِ فَتَہجد بھی، رات نو تہجد پڑھیا کرو۔ نبی پاک نے کدے تہجد چھڈی؟ اللہ ماشاءاللہ کدے بھی نہیں چھڈی، سوائے مزدلفہ دے یا کتے ستیاں لنگ گیا ٹائم، ایک یا دو دفعہ صرف زندگی چھویا، ادروائز آپ نے کدے تہجد نہیں چھوڑی۔ سونیا تسی بھی اگر نبی دی شفاعت لینی ہے، نبی نے شفاعت والا مقام اور شان لینی ہے تے آپ تہجد پڑھن، جے میں اور تسی شفاعت لینی ہے تے سانو بھی چاہیے تہجد کی کچھ 4 رکعتاں پڑھ لیا کریں۔ اللہ دے اگے حضور جدو کوئی نہ ویندا ہوئے فرمایا تہجد گزاراں نو اللہ تعالیٰ عرش دا سایہ دے گا، او دن کوئی سایہ نہیں ہونا تے اللہ نور دے سٹیج دے اتے، نور دی کرسی دے اتے چند لوگاں نو آواز دے کے پورے میدان محشر دے وچوں بلا کے بٹھائے گا، انہاں دے اندر ایک اے بھی بندہ ہے جڑا تہجد ویلے اٹھدا ہے اور رجلا ذکر اللہ خالیا ففاضت عینا، تنہائیاں دے اندر رب نال 4 گلاں نصیب ہو جاندیاں نے، فرمایا بڑا ہی خوش نصیب انسان ہے۔ ہے جی بیٹھے ہو پیارے ہو، سن رہے ہو، اللہ پاک تانوں توفیق دے تے سلامت رکھے۔ میرے وال پورا دھیان رکھنا، تہجد ویلے نبی پاک اٹھ دے تے ایک منڈا نا نوجوان پانی دا لوٹا لے کے تے پیچھے پیچھے، صحیح البخاری چ بھی روایت ہے، باقی کتب چ بھی موجود ہے، آپ باہر گیا قضائے حاجت واسطے، رات اندھیرا سی، نیری رات تے اے سردیاں بھی نے تے اندھیرا بھی ہے تے پیچھے پیچھے پانی لے کے جان دیا۔ اللہ اکبر، شاگرد ہو جائے ہونے چاہیے استاداں دی خدمت کرن، جنہ استاداں دی خدمت کیتی نا انہاں کھٹیا بھی بڑا۔ ساڈے شیخ بیان کردے ہوندے نے، ایک شیخ استاد تہجد دے ٹائم اٹھدے سن، پانی بڑا ٹھنڈا سی، ٹھنڈ تو یاد آئی گل تے انہاں دا ایک شاگرد ایک دن انہاں ذکر کیتا کہ یار پانی بڑا سویرے ٹھنڈا ہوندا ہے، بس گل تے چڑھائی ہو گئی، انہیں دل دے اندر بٹھا لی، ساری رات پانی دا لوٹا لے کے اپنے قمیض دے تھلے واڑ کے سینے دی نال لگا کے پیٹ دے نال تے اپنے کمبل دے بھی بلیڈ کے بیٹھا رہا، کہندا پانی ٹھنڈا نہیں ہون دینا، صبح ہوئے گا میرا استاد جس ویلے تہجد ویلے اٹھے گا انہاں نو گرم پانی مہیا کراں گا۔ تھانوں کی گرم ٹھنڈے دا اثر ہے، گیزر لگے نے موجاں نے یار تھانوں مینوں، اللہ دی قسم انہاں دے اوتے ویکھو جنہاں نو کالے پانیاں دیاں سزاواں دتیاں گئیاں، گلیشیئر اور ٹھنڈے علاقیاں دے اندر انہاں نو قید رکھیا گیا، انہاں علماء دیاں خدمتاں نے اللہ انہاں نو اجر عظیم نصیب فرمائے۔ یہ صحابی کہندے نے نبی پاک نے دیکھیا نیرے دی اندر جدوں واپس مڑے یہ اگے کھڑے نے، یا رسول اللہ پانی لو، ہاتھ دھو لو، طہارت فرماؤ، میں تو وضو کراواں۔ ایک دن 2 دن میرے پیارے پیغمبر نے فرمایا تو کدوں نہ کھلوتا ہے اللہ دیا شیرا، کہندا اللہ دے پیغمبر میں تے ساری رات ہی کروٹاں لیندا رہا، میں کتے گہری نیند نہ سو جاواں، اللہ دے پیغمبر اٹھن تے میں کتے ستا نہ ہوواں، میں خدمت انجام دین دا عزم کیتا ہے۔ میرے پیارے پیغمبر نے جس ویلے دیکھیا آپ علیہ الصلوۃ والسلام انہاں نو فرماندے نے سل کوئی منگ، پھر کی منگنا ہے پترا، منگ لا جو منگنا ہی آ جائے۔ اللہ اکبر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت وحی آپ دی زبان دے ہوتے، اللہ تعالیٰ دی وحی، اللہ نے کہا سونے میں انعام دیاں گا، ادھر کو آفر پوچھو کی لینا چاہتا ہے، انہیں منگیا کی۔ بعض حدیثاں دے اندر آندا کہندا کہ یا رسول اللہ میں نے کوئی دیہڑی 2 دن دے جے، میں ذرا سوچ لواں، بہت بڑی آفر ہے کہ میں کتے بھول نہ جاواں، بعد پچھتاواں یار دی وجہ آ سی چاہیے۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ 3 دن دے بعد کولوں گزرے آ کے بہ گئے ہسدے ہسدے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں بھائی کچھ سوچ لیا؟ جی سوچ لیا۔ فرمایا پھر کر بیان، منگ کی منگنا ہے؟ سل، سوال کر لیا، جو کہیں گا اللہ دے فضل دے نال وہ کچھ ہوئے گا۔ عرض کر رہا جی اسألوک مرافقتک فی الجنہ، میں چاہنا سونیو جنت دے وچ
तुसी होवो ते नाल मेरा भी घर होवे, तुहाडी रफाकत होवे, तुहाडी हमसायगी होवे, मैं तुहाडे नाल जन्नत दे विच रहना चाहना। आप अलैहिस्सलाम ने बड़े उहदे मुंह ते गौर नाल नज़रां जमा के फरमाए, किसी नाल मशवरा कीता है? बड़ा वड्डा सवाल कीता है। कहंदा जी नहीं मशवरा नहीं, मैं आप ही 3 दिन सोचदा रहा, मैनू इस तो बड़ी कोई चीज़ आला नज़र नहीं आई। सब तो पसंदीदा ये चीज़ अस्अलुका मुराफ़क़तका फ़िल जन्ना। आप अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ठीक है, अब गैर ज़ालिक जे कुछ होर भी रहिंदा है तो वो भी मंग ले। सुभान अल्लाह, दरियाए रहमत मोजज़न है, फरमाया कुछ और भी मंगना है तो मंग। आपने 3 बारी पूछा, हर बारी कहता हुवा ज़ाका या रसूल अल्लाह, जेड़ा मैं होर भी मंगना वो भी ये होई है, यानी ये मिल गया, मेरा मुद्दा बयान हो गया, मकसद पूरा हो गया। तुझे मांग कर सबसे सब कुछ मांग लिया अल्लाह से, उठते नहीं मेरे हाथ इस दुआ के बाद, बस गल ये मैंने ये मिल गया, मैंने सब कुछ ही मिल गया। अल्लाह के प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर गल सुन, मेरा दुआवां दे उत्ते ही नहीं काम, कोई तुम ही करंट पैदा कर जी मेरे लायक। फरमाया तू इस तरह करया कर सोनिया, आइन्नी अला ज़ालिका बिकसरति सुजूद, बहुत नफल पढ़िया कर, बहुत नफल पढ़िया कर। सदके जामा ए रबिया बिन काब असलमी सन रजी अल्लाह तआला अन्हु, ओदे बाद रात दिन नफल नफल ओए नफल पढ़िया करो, सुन्नतां पढ़िया करो, सुन्नतां नूं मामूली ना समझो। मौत के बाद इन्हां दी कदर दा पता लगना, मैदान महशर दे अंदर इन्हां दा मुल पैना अल्लाह जानदा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सही मुस्लिम शरीफ की रवायत है, एक मजमा जिहा ते एक सहाबी ऊँट चरान डे तो कहते मैं 4 जी इकट्ठे वेखे ना खड़े होए, तो मैं अगे गया कि खैर है इत्थे वेखा। जिस वेले मैं अगे गया ना तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सामने खड़े ने और बयान करते हैं पै अल्लाह के नेक बंदे जरा 2 रकातां पूरे ध्यान तवज्जो दे नाल पढ़ लवे ना, अल्लाह के हुजूर खड़ा हो के 2 नफल अल्लाह ताला अपनी रहमत के नाल उन्होंने जन्नत का दाखिला अता करेगा। वो मजमे के अंदर 4 जी जिथे वेखे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम उथे नमाज दे वास करन डे रहे। सुभान अल्लाह, कहते ने मैं क्या वाह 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 वाह, उच्ची सारी वाह भाई वाह, 2 रकातां और जन्नतुल फिरदौस, क्या बात। कहते ने मेरे अगे भी लोग सन, एक शख्स ने मेरे पीछे मुड़ के वेख्या, वो सैयदना उमर बिन खत्ताब सन, मेरे बल नूं देख के कहते जवाना लगता है तू लेट आया। मैं क्या हाँ मैं हुणे ही आया। फरमाया इस तो पहले जिहड़ी गल कही है वो तो ये तो भी बड़ी कमाल दी सी, अगर तू सुन लेंदा तो तू इस तो भी ज्यादा वाह वाह कर उठदा। मैं क्या वो की है, वो ये आ कि आपने फरमाया जिहड़ा शख्स वुजू करदा है अच्छी तरह वुजू करदा, वुजू करन दे बाद खड़ा होके पढ़दा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, पढ़ लो जे आउंदा जी अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका ला व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। जेड़ा एक कलमा वुजू करके पढ़ लेंदा है अल्लाह ताला एक कलमा पढ़ दिया नाल ही मौत दे अंदर भावें 100 साल पिया होवे, अल्लाह जन्नत दे 8 दरवाजे दे वास्ते खोल देंदे ने। सुभान अल्लाह। ते ओदे बाद फरमाया जेड़ा 2 नफल पढ़दा इस वुजू दे नाल अल्लाह ओदे वास्ते जन्नत पक्की कर देंदे ने। सुभान अल्लाह। हाँ मेरे प्यारे भाइयों, सुन्नतां पढ़िया करो, नफल पढ़िया करो, नमाज बा जमात का एहतमाम करया करो, पूरा ध्यान करया करो। तुहानू ते उलमा नू और तलबा नू खास तौर ते अल्लाह दे सोने पैगंबर ने फरमाया औतिरू या अहलल कुरान, ओ कुरान दे हाफिजो, ओ कुरान दे कारियो, ओ कुरान दे आलिमो तहज्जुद पढ़िया करो। ये रसूल ने खास मैनू तुहानू आख्या औतिरू या अहलल कुरान, ओ कुरान दे कारियो तहज्जुद ना छड्डिया करो। तुसीं पढ़ लईए 4 दिन तो अल्लाह जानदा मज़ा ही बड़ा है। फिर उन्हें आप ही आवाज़ दे के जगा लेना करना है, आप ही अपने सामने खड़ा कर लेना है। हारून रशीद की लौंडी सी ना, रात मुसल्ले दे उत्ते तहज्जुद पढ़दी 4 रकातां 6 पढ़ के तो दुआ कर दी, कहती या अल्लाह एक गल करा
جیڑا تینوں میرے نال پیار ہے نا، میں اس پیار دا واسطہ دے کے کہنی ہاں مینوں معاف کر دے، جہنم تو دور کر دے۔ ایک کوئی گل نو 2-4 واری کیتا۔ ہارون رشید بھی ستا سی، وقت دا خلیفہ سی، نیک دل حکمران سی، کروٹ لئی سو گیا، سویرے جس ویلے ناشتے دے ٹائم تے ناشتہ لے کے آئی باندھی تے انہوں کہندا راتی کی دعا کرن ڈئی سن؟ رک گئی، کہن لگی جی تسی جاگ دے سو کیڑی دعا تو ہے کہہ رہی سن؟ اللہ تینوں جڑا میرے نال پیار ہے نا، اس پیار دا واسطہ دے کے کہنے مینوں معاف کر دے۔ میں کملیے تینوں پتا تینا رب نو پیار ہے، تو ایویں تکے دی پراؤنی، تینوں پتا اللہ نو پیار ہے۔ ادب دے نال نگاہاں نیچیاں کر کے کہندی جی مینوں پتا ہے میرے نال اللہ نو بڑا ہی پیار ہے۔ کہندا کیویں پتا ہے؟ آندی حضرت تسی بھی ستے ہوندے جی آقا محترم، تہاڈیاں بیویاں بھی ستیاں ہوندیاں، تہاڈے بیٹیاں بیٹے سارے ستے ہوندے نے، اللہ روز جس ویلے پہلے آسمان تے آوندا ہے تے نال مینوں بھی ہلا کے جگا دیندا، اٹھ انہاں ساریاں نوں ستے رہن دے تے تو تے میں آ سائڈ تے گلاں کریے، تو اپنے مطالبے دس، اپنی ذکر کر، تسبیح و تقدیس، نماز پڑھ، میں تیریاں سننا وا۔ اللہ دے ولی نے کہا جدو جی کرے نا رب نال گلاں کرن تے نماز نیت لیا کرو، تے جنہ تنہائیاں دی اندر مصروف ٹائم تے بادشاہاں دے کول ٹائم بڑا تھوڑا ہوندا ہے، وہ بھائی 1-2 منٹ دی گل جے کرنی فٹافٹ کر بھائی، اگلے ہی وہ سجے کھبے والے ہلا دیندے نے، کہندے بس ٹائم تھوڑا مختصر کر چھتی کر مختصر کر تے جدو ویلا ہوے ادو کتے ٹائم لب جاوے، سبحان اللہ، وہ تہجد دا ٹائم جے، وہ تنہائیاں دا ٹائم جے، سارے ستے ہون، اس ویلے اللہ نہ جی کھول کے بہ کے گلاں کریا کر، جدو تیرا دل کرے اللہ نال گلاں کرن تے نماز پڑھیا کر، جدو تیرا جی کرے نا ہن میں تھوڑی جی رب دیاں سنا، اس ویلے قرآن پڑھیا کر، ادو قرآن پڑھیا کر، اللہ تیرے میرے تے بے بہا رحمتہ نازل فرمائے گا۔ میں بہت کچھ تانوں دسنا چاہنا وا، اور باقی چلو پھر اگلے جمعے تے رکھ لینے جے زندگی رہی تے انہی الفاظ دے اتے اکتفا کر دے ہوئے میں اللہ کو دعا کرنا، اللہ رب العزت منو اور تانوں پکا نمازی بنائے، سانو جہنم تو بچائے، جنت دا داخلہ نصیب فرمائے، اللہ اپنی محبت تے پیار دے وے تے ساڈے نال بھی پیار کرے، ساڈے نال بھی اللہ پیار اسی بھی کریے وہ بھی کرے، اللہ دو طرفہ محبت اور پیار نصیب فرمائے، آمین۔ تے محبت اور پیار واسطے نماز بہترین نسخہ کیمیا جے، باقی انشاءاللہ گلا ہون گیا زندگی رہی تے اگلے جمعے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم۔